یا علی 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 علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں علی باج محمد دا علی باج محمد دا کوئی ویر وکھا مینوں علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں اچھی ذات علی دیے کائنات علی دیے اچھی ذات علی دیے کائنات علی دیے علی علی اچھی ذات علی دیے کائنات علی دیے علی جتن کسے دیوی علی جتن کسے دیوی جاغیر وکھا مینوں علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں ادا ہاتھ یاد اللہ چہرہ وجہ اللہ ادا ہاتھ یاد اللہ چہرہ وجہ اللہ ادی صورت جی کوئی ادی صورت جی کوئی تصویر وکھا مینوں علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں علی باج محمد دا علی باج محمد دا کوئی ویر وکھا مینوں علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں کعبے چ ولادت ہے مسجد شہادت ہے کعبے چ ولادت ہے مسجد وچ شہادت ہے علی ورگا کسے بھی دی علی ورگا کسے بھی دی توقیر وکھا مینوں علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں علی باج محمد دا علی باج محمد دا کوئی ویر وکھا مینوں علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں علی دل نو توڑدا نہیں علی حالی موڑدا نہیں علی دل نو توڑدا نہیں علی علی دل نو توڑدا نہیں علی حالی موڑدا نہیں علی ورگا زمانے تے علی ورگا زمانے تے کوئی امیر وکھا مینوں علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں علی ورگا زمانے تے
کوئی پیر وکھا مینوں علی باج محمد دا علی باج محمد دا کوئی ویر وکھا مینوں علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں